سوف يعلمون أن نحن المسلمون قادمون تشهد الأيام. بس دو فتنیاں تے اتفاق کرنے آگے چلنے کیونکہ گل بڑی لمبی گے. حضرات ذی وقار قیامت دی علامات، قیامت کیویں واقع ہوئے گی تے کیویں آثار بنن گے قیامت دے. صحیح روایت دے مطابق سب تو پہلا قیامت دیاں وڈیاں نشانیاں دے وچوں سب تو پہلا جڑی نشانیاں آنی ہیں او دے حالات کیویں بننے نے. میرے پیغمبر نے فرمایا خانہ کعبہ بیت اللہ دی سرداری تو 3 بادشاہاں دے بیٹے آپس اندر لڑ پین گے. ایک شہزادہ کہے گا میں حاکم بننا ہے، دوسرا شہزادہ کہے گا میں حاکم بننا ہے، تیسرا شہزادہ کہے گا میں حاکم بننا ہے. خانہ کعبہ دی سرداری تو 3 بادشاہاں دے بیٹے آپس اندر لڑ پین گے حتیٰ کہ جنگ تک نوبت آ جائے گی. پر میں جدو جنگ تک نوبت آئے گی رات دے وقت مکہ مکرمہ دے اندر حضرت امام محمد بن عبداللہ الحسنی العلوی المہدی دا نزول ہو جائے گا. نام یاد کر لو، حضرت امام محمد بن عبداللہ الحسنی الوی مہدی. اے نام جے امام مہدی دا، سانو نا ہی نہیں آندا، سانو حضرت امام مہدی دا پورا نا ہی نہیں آندا. اسی کدی اس بارے سرچ نہیں کی تھی، تاں ہی تے تیجے دن کو کھلو کے کہندا جی مبارک ہو آپ کو مسلمانوں. کیوں جی میں مہدی آ گیا جی. تیجے کو دن کو سر کڈی کھلوتا ہوندا ہے نیٹ تے بہ کے تے لوکاں نوں پاگل بناون واسطے مبارک ہو جی مبارک ہو مبارک ہو مبارک. کی ہویا جی میں مہدی ہاں. تو مہدی ہے، مہدی نہیں. مہدی ہو سکنا ہے، مہدی ہو سکدا. حضرت امام مہدی کا نام محمد ہوگا، ان کے والد کا نام عبداللہ ہوگا، اور وہ حضرت حسن رضی اللہ تعالی عنہ کی نسل سے ہوگا، سیدہ فاطمہ کی اولاد سے ہوگا، جناب سیدنا حضرت علی کی آل سے ہوگا، عربی ہوگا. تے ایتھے جنوں چج نال اردو بھی نہیں بولنی آندی او وی کہندا میں مہدی ہاں. اوے تھجے تے حضرت امام مہدی دا دور ہی نہیں آیا، نالے ایتھے حضرت امام مہدی نے آنا ہی نہیں. انہاں دا ظہور تے ہونا مکے اندر. اس واسطے کسے جھوٹے دے مگر لگن دی لوڑ نہیں. جڑا کہے نا اگے تو بھی میں مہدی ہاں اونوں پھڑ کے انج چھلو جویں آلو چھلی دا ہے. امام دے ڈاکو، عزت دے ڈاکو، دولت دے ڈاکو، بھوکے شہرت دے. تانوں دین نال ہی مذاق کرنا ہوندا ہے، تانوں ہور کوئی گل نہیں لبدی. جدو منہ چوک کے اٹھ کے میرے پیغمبر دی حدیث نہ مذاق کر دیو شرم نہیں آدی. کوئی مہدی اس جگہ تے نہیں آن والا، مہدی مکہ مکرمہ دے اندر. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت علی رضی اللہ تعالی فرماتے ہیں المہدی منا یصلح اللہ تعالی فی لیلۃ. فرمایا جڑا مہدی ہے وہ ساڈے وچوں آئے گا، اور فرمایا او دی اکو رات اندر اللہ اصلاح کرے گا. اکو رات دے وچ وچ دی اصلاح ہوئے گی، اکو رات دے وچ وچ حضرت امام مہدی دا